اجے تک انہوں نے درد ہو رہا ہے ممتاز قادری کا نام کیوں لیتے ہو، ممتاز قادری کا نام کیوں لیتے ہو؟ ہم لے رہے ہیں، اے تو صبح قیامت تک رہنا ہے۔ ورفعنا لک ذکرک کا معنی یہ ہے کہ حضور کا ذکر تو رب نے بلند فرما دیا، اور قیامت تک جس نے حضور کی عزت پر بات کی رب نے اس کا ذکر بھی بلند کر دیا۔ ہاں یہ بات ہے، شدہ بات ہے۔ امام احمد رضا تکون کمرے میں بیٹھ کر پوری دنیا میں احمد رضا کیسے تو ہو رہی ہے، اس واسطے کہ نا حضور کی عزت ہوتے پہرا دیتا۔ امام ربانی قلعہ گوالی عارض جا کے دین دے پہرا دیتا، امام اعظم ابو حنیفہ جیل وچ پہرا دیتا، امام محمد بن حنبل اٹھتے کوڑے کھا کے پہرا دیتا، سید کفایت علی کافی پھانسی دا پھندا ویکھ کے پہرا دیتا۔ انہاں دا نام نہیں رہنے، انہاں دا نام رہنے تے جیڑے جناب حضور دی عزت دا ویڑا آیا تے تو چھڑ کے کینیڈا دیاں ٹھڑیاں ہواواں جا بیٹھے، او ممتاز قادری دا مقابلہ کر سکتے؟ توجہ بھائی، توجہ۔ باتیں کرنا کیا آسان ہے، 20 قسم کے کھانے اور دنیا کے ڈالر اپنے اکاؤنٹوں میں جمع کر کے بڑی بڑی جائیدادیں بنانا اور حضور کی عزت پر بات نہ کرنا۔ ایتھے رب نے کوئی بڑیا پگڑیاں تے علم نہیں ویکھنا، ہوتے اوتے صرف ویکھنا ہے میرے نبی نال وفا کنے کی تھی۔ ہاں جی، اوتے حبشے دے بلال ہون تے وفا کر جان، تو پھر حضرت عمر کا من ابو بکر سیدنا وعطا کا سیدنا، فرمایا ابو بکر بھی ساڈا سردار تے ابو بکر نے جنوں آزاد کیتا وہ بھی ساڈا سردار۔ او حبشے دے بلال ہون تے حضور نال وفا کر جان تے پھر عمر بھی وہ سردار بن جانا۔ کیوں جی؟ تے عمر غلام تے لونڈی دے پتر اسامہ بن زید تے صدیق اکبر انہاں نوں گھوڑے تے سوار کر کے نال ٹر پاوندے تے انہاں دے جڑی مبارک جتیاں پائی ہوئی سن نا اسامہ بن زید نے، او صدیق اکبر دے جسم نال لگ رہی سن تے قیامت تک دسیا بھاویں غلام تے لونڈی دا پتر ہوے تے رسول اللہ دا غلام بن جائے تے کوئی افضل الخلق بعد الرسول بھی ہوے تے انہاں دیاں جتیاں اپنے جسم نال لینا بھی اسی سعادت سمجھدے جناب۔ گل ایتھے اسلام دی، اسلام یہ نہیں ویکھدا پگ کتنی وڈی سی تے اودے مرید کتنے وڈے سن تے اودا جبہ کتنا وڈا سی تے اودا علم کتنا وڈا سی۔ اسلام صرف دیکھتا یہ ہے کہ میرے نبی سے وفا کس نے کی ہے۔ وہ کانسٹیبل ہوئے تے پورے مولوی تے پیر پیچھے رہ جان، وہ تے پھر اپنی مرضی رب دی مرضی، یہ کوئی گل تو ہو رہی۔ ایتھے نعرے تسی بھی لا رہے ہو، ایتھے نعرے لانا کیڑا مشکل ہے، کینیڈا دیاں ٹھڑیاں ہواواں جا کے بہنا کیڑا مشکل ہے، ارباں ڈالر کمانا کیڑا مشکل ہے، پھانسی دا پھندا گالے چ رکھ کے تے کہنا اوئے مینوں لبیک کہنا دینی اور پھر گھٹا چکی گل تے پھر رسول اللہ نال اے محبت رسول ہے۔